کولوں قرضہ منگدا ہے نعوذ باللہ استغفر اللہ تہاڈا رب فقیر ہے ابو بکر جس رب دیاں تو گلاں کرنا ہے او تو فقیر ہے نعوذ باللہ اللہ اکبر اللہ ابو بکر دے کولوں برداشت نہ ہوئی تماچا مار دیتا ہے جدوں تماچا ماریا تے یہودی سارے نبی دے دربار دے اندر پہنچ گئے نے ایک گل کراں ادوں دیاں یہودیاں نوں بھی پتہ سی انہاں دا نبی انصاف کردا ہے ادوں دے یہودیاں دا بھی ایمان سی محمد رسول اللہ انصاف کرن والا نبی ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا پیار دی گل محبت دی گل سنیا جے ذری انج کر کے یہودی سارے نبی پاک دے دربار دے اندر پہنچ گئے آکھیا سونیا آ جڑا تیرا یار صدیق ہے انہیں ساڑھے خطیب تو ساڑھے مولوی دے منہ تے تماچا مار دیتا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماندے نے ابو بکر نو بلاؤ ابو بکر میرے نبی دے قدماں دے وچ آ گیا ہے میرے نبی دے کول آ گیا ہے ابو بکر انہوں تماچا ماری آئی جی اللہ دے نبی جی تماچا ماری آئے انہوں چپیڑ ماریا جی اللہ دے نبی جی چپیڑ ماریا کیوں ماریا اللہ دے نبی جی انہیں رب دی گستاخی کیتی ہے انہوں تاں چپیڑ ماری ہے انہیں میرے رب دی گستاخی کیتی ہے انہیں آکھیا ہے تو آدھا رب فقیر ہے اسی غنیت میرے کلوں برداشت نہ ہویا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا او مکر گے او سارے مکر گئے انہاں دا شروع تو کم مکرنا ہے اللہ انہاں نے اسی تے ہیں جی آکھیا ہی کوئی نہیں اسی تے نہیں ہیں جی آکھیا اسی تے نہیں ہیں جی آکھیا یہودی سارے تے میرا ابو بکر کلا ہے نبی پاک فرماندے نے ابو بکر یا گواہ لے کے آ یا تماچا کھان واسطے تیار ہو جا یا تماچا کھان واسطے تیار ہو جا اللہ اکبر اللہ میں نو یاد ہوندہ ہے کدی بیٹی تے تومتا لگ دیاں نے عرش بری والا بول دائے کدے باپ تے تومتا لگ دیاں نے عرش بری والا بول دائے باپ بھی عظمت والا ہے بیٹی بھی عظمت والی ہے ابو بکر کہندے نے اللہ دے نبی جی میں بھی کلا سا اے سارے سن میں کلا سا میری گواہی کون دے وے گا میری گواہی کون دے دے گا اللہ اکبر اللہ آسمانہ تو رب نے قرآن نازل کر دیتا ہے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ فرمایا سونیا او میرے نبیہ سونیا لقد سمع اللہ اللہ نے خود اپنے کناں دے نال سنیا ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر انہوں نے مینوں فقیر آکھیا اپنے آپ نو غنی آکھیا صدیق سچا ہے میرا صدیق سچا ہے